میں حسین دے روان نال میں کو تکلیف دی دی حسین کو نہ روان دیتا کر ہیں حسین نال محبت رسول سکلین چاہی بیٹھن جناب رسالت دے باپ کو ہاں کوکب دوری دی روایت اہل سنت برادران دی کتاب دی روایت تیرے سامنے نقل کر رہی ہاں مولا رسول سکلین گو دی چاہی بیٹھن مولا حسین کو حسین کو چاہ کے کہہ لے سجے کا رخ سارا چننن کہہ لے کھبا رخ سارا چننن کہہ لے پیشانی تے بہت سارے دن بد مظلوم کو سامنے بلا کے چہرے تو دے دن رسول سکلین کو ڈٹے حضرت رسول سکلین دے حرم جناب عائشہ صدیقہ رضی اللہ اللہ تعالی عنہا نے دیکھیا تے یا رسول اللہ اس بچے نال اتنی محبت کرے دے وے مولا کائنات دے کے فرمندے نے او میرا عظیم حرام میں تے کو دسیندا پیاں جیڑا بندہ وی اس بچے نال محبت چ کرے اللہ اس کو میرے نال حج کیتی ہوئی دا ثواب عطا کرے سی یا علی علیہ السلام تاجب نال بی بی پوچھ دیئے ام المومنین پوچھ دیئے مولا ہی کہا جا دا سواب اس سے بچے دی زیارت نال مولا فرمد ہے دو حج دا سواب اے وقت تاجب نال پوچھ دیئے مولا دو حج دا سواب اس سے بچے دی زیارت نال مولا فرمد ہے چار حج دا سواب اینا تاجب ودد آئے مولا دی رحمت ودد دی آئیے جلے ستر دو تی آئے نا مولا کائنات فرمد ہے ستر حج دا سواب فسا کا تا تو ہون ساکت تھی گئیے آپ نے میں سوال دا رخ تبدیل کی دس مولا جڑے بندے اس بچے دی زندگی جو سن او تا اس عظیم ثواب کو لوں محضود ہو ویسے نا تے جڑے بندے اس دے بعد آسن او تا اس ثواب کو معروم ہو سن مولا فرمد ہے نہیں اللہ دی رحمت وسیعے اللہ دی رحمت کو مایوس نہ ہو جڑا بندہ دنیا دے کہیں کونے تو چل کے تے لگا سی تے میرے اس فرزند دی قبر دی زیارت چکرے سی اللہ ہوں دے نامہ عمال جی ستر حج دا ثواب عطا کر دے ستر حج دا سوال بس بی بی نے سوال دا رخ تبدیل کیتا ہے بی بی فرمائی دیئے مولا جیڑا بندہ صاحب ثروت ہو سی حسین دی قبر جیڑے مقام تے ہو سی دنیا دے مختلف علاقے ان کوئی بڑے اعظم ایشیا کوئی راندہ افریقہ چ راندہ پیئے کوئی امریکہ چ راندہ پیئے تے سارے بندہ کول قدرت نہیں ہوندی جو حسین دی قبر دی آ کے زیارت کرے دعا کو خداوند کریم قبر مظلوم دی زیارت کراوے تے ہر بندے کو ستر حج دا ثواب میسر فرماوے دعا بھی منگنا نامی محرم دے دی اللہ رب العزت ہر بندے کو مظلوم کربلا فرزند زہرا دی قبر دی زیارت نصیب فرماوے ہاں مولا سارے بندے تنا سکسن جیڑے آ ویسن او تے اس ثواب کو لوں فائدہ اٹھا گنسن تے جیڑے گھاری چ رہے ویسن حسین نال محبت بھی رکھ دے حسین حسین دے محبت نال محبت بھی رکھ دے حسین حسین دے افکار نال بھی محبت رکھ دے حسین تے پیسہ اتنا نہ ہو اس نے جیب اجازت نہ دے دی اس نے جو وان کے فرزند زہرا دی قبر دی زیارت چ کرن مظلوم کربلا دا پاک نانا دیکھ کے فرمائے دے اے میری عظیم حرم میں تیرے واسطے تیری اطلاع واسطے عرض پیا کرے نا اگر دنیا دے کہیں کونے دے وچوں کوئی ہک ظاہر حسین آ کے میرے حسین دی قبر دی چا کرے سی زیارت تے واپس ول ویسی تے دوجے علاقے دے لوگ آ کے اس ظاہر حسین دی زیارت چا کرے سی انہاں واسطے ہی ستر حج دا ثواب یا علی علیہ السلام یا علی علیہ السلام خوش قسمت ہے جو حسین مل گئی ہے دعا کر اپنے آبا و اجداد کو جو تیکو راہ حسین تے چھوڑ گئے تیکو حسین دی نانے دی شریعت دے گئے تیکو قرآن نال محبت کرن دی دا سکھا گئے تیکو حسینیت دے افکار سکھا گئے اے مطا سمجھیں جو جلوس ساڑا رستہ میں نہیں میرا دوست میرا عزیز میرا بزرگ قطن اس کو رسم نہ بناویں اے جلوس اعضا یزیدیت دے منہ تو تے تماچا ہے اے جلوس اعضا یزیدیت دے خلاف احتجاج ہے اے جلوس اعضا فرزند زہرا دی حمایت وچ اساں گلیاں چا وینے ہیں اساں دسے رہے ہیں جو حسین کون ہا یزید کون ہا فرزند زہرا کے چاندا ہا فرزند امیر شام کیا چاندا ہا حسین دا بابا کون ہا
یزید دا بابا کون ہو، حسین کس شجرہ طیبہ دی عظیم لڑی ہیں، تے یزید کس شجرہ خبیثہ دا فرزندہ؟ یہ اسا اپنی نمی نسل کو دسنا ہوں دے، ساری مجبوری ہے اگر اسا اس دے کوہتائی کی دی جاتا وسا اسا امین نہ راسوں، اسا خائن بڑھ ویسوں۔ حسین اس عظمت دا مالک ہے جہن دی داری جیاں کوئی داری کوئی نہیں، حسین اس عظمت دا مالک ہے جہن دے بابے جیاں پوری کائنات کوئی بابا کوئی نہیں، حسین اس عظمت دا مالک ہے جہن دے بھیرا جیاں معصوم کہیں امام جا کہیں نبی کو بھیرا نہیں ملا، حسین اس عظمت دا مالک ہے جس عظمت کو دیکھ کے پوری کائنات جیاں حسین کو نانا ملا ہی میں نانا کہیں نہیں ملا۔ دل چاند آئی جو میں آج پوری حسینیت تیرے سامنے ذکر کرا، لیکن مجبوری ہے رکا گئے ذکر مذہب واسطے، یہ بھی ساری شعار ہے مذہب دا حصہ ہے، کبیرے کبیرے گناہ دھوپ دین غم حسین چرواں نال، بازار کے ہر موڑ پہ